سیدی آقا کملی والیا وعلا آلکا واصحابکا یا سیدی یا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم شان وکھرایا دے لال دائے شان وکھرا آمنا دے لال دائے کوئی اور سونا نہیں سونے دے نال دائے کوئی اور سونا نہیں سونے دے نال دائے لنگ جاساں میں خیری خیری پل صراط لنگ جاساں میں خیری خیری پل صراط میرے ہاتھ پلا نبی دی آل دا شان وکھرا آمنا دے لال دا رہن گے تیرے صدا کاسے بھرے رہن گے تیرے صدا کاسے بھرے ذکر کرے آقا نبی لجپال دا ذکر کرے آقا نبی لجپال دا شان وکھرا آمنا دے لال دائے کوئی اور سونا نہیں سونے دے نال دائے شان وکھرایا منا دے لال دائے حمد و صلاۃ بعد میرے نہایتی بزرگوں اور نوجوان ساتھیوں اللہ تبارک و تعالیٰ دی حمد و ثناء تو بعد بے شمار درود پاک احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر پیش کرن تو بعد دعا ہے اللہ تبارک و تعالیٰ مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور اپا سارے نو عہدے تے عمل کرن دی بھی توفیق عطا فرمائے خالق کائنات دا کروڑاں بار شکر ہے جس مالک نے زندگی دی اندر ایک مرتبہ پھر سانو ایک موقع عطا کیتا کہ اسی اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دی اندر سجدہ ریز ہون واسطے اللہ دے پاک گھر دے اندر حاضر ہو گئے دعا ہے اللہ تعالیٰ سب دانا مل کے بیٹھنا ذکر و اذکار کرنا سننا اللہ تبارک و تعالیٰ اپنی بلند بارگاہ دے اندر قبول فرمائے خالق کائنات نے لا ریب کتاب دے اندر میرے مالک نے ارشاد فرمایا اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا اے محبوب تسا انہا لوگانو فرما دیو کہ اگر تسی چاند دیو کہ اللہ تو آڈے نال پیار کرے محبت کرے اے محبوب انہا نو فرما دیو کہ تو آڈی اتباع کرن تو آڈے نال محبت پیار کرن اللہ فرماندہ پھر میں بھی انہا لوگان دے نال پیار کرانگا محبت کرانگا رسول اللہ دے سونے غلاموں آقا کریم علیہ السلام دے نوکرو خالق کائنات نے
اپنے حبیب نو بڑا سونا بنا کے بھیجا ہے اور پوری کائنات میرے مالک نے اپنے حبیب دا صدقہ بنائی ہے۔ اور اللہ نے ارشاد فرمایا کہ جیڑا بندہ میرے محبوب تی اتباع کرے گا، میرے محبوب دے نال محبت پیار کرے گا، اللہ فرماندا میں ان دے نال پھر پیار کراں گا، اللہ فرماندا پھر میں ان دے نال محبت کراں گا۔ اج دا جیڑا جمعۃ المبارک دے اندر جیڑا موضوع ہے او ہے جی غزوہ احد۔ غزوہ احد دے بارے دے اندر انشاءاللہ جناب اوراں دی خدمت دے اندر چند گلاں خدمت دے اندر پیش کرنیاں نے۔ اللہ تعالیٰ حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ ماہ رمضان المبارک دے اندر جنگ بدر لگی ہے۔ جنگ بدر تو بعد جنگ احد لگی ہے۔ جنگ بدر دے اندر جڑے کافر جہنم واس ہو گئے سن، نبی پاک علیہ الصلوۃ والسلام جدوں اپنے غلاماں دے نال مکہ تو ہجرت کر کے مدینہ شریف تشریف لے کے آئے، لجپال مدینے دے تاجدار انبیاء علیہ الصلوۃ والسلام نے جنگ بدر دا اعلان فرمایا۔ اے جڑی جنگ بدر ہے اے ماہ رمضان المبارک دے اندر ہوئی۔ جنگ بدر تو ایک سال بعد اے جنگ احد دا اعلان کیتا گیا۔ اے جڑے کافر سن انہاں نے منصوبہ بنایا، انہاں نے آکھیا جی جنگ بدر دے اندر جڑے ساڈے وڈیرے شہید ہوئے نے، جڑے ساڈے وڈیرے فوت ہو گئے نے، اسی انہاں دا بدلہ لینا ہے۔ اے ادھر منصوبہ بنا رہے نے مدینے دے تاجدار انبیاء علیہ الصلوۃ والسلام دے چاچا جان نے جنہ دا نام حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ۔ آپ نے کلمہ پڑھ لیا، حضور تے ایمان لے کے آ گئے، لیکن آپ مکہ شریف دے اندر رہندے نے۔ جدو کافرہ نے منصوبہ بنایا اسی جا کے مدینے والیاں تے حملہ کریے، اپنے جتنے بھی ساڑھے وڈیرے اسی انہاں دا جا کے تے بدلہ لے لئیے، انہاں نے منصوبہ بنایا تے حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ نے لجپال مدینے دے تاجدار نو خط لکھیا بھی مکے دے جڑے کافر نے منصوبہ بنا رہے نے۔ لجپال مدینے دے تاجدار انبیاء علیہ الصلوۃ والسلام کو لو جدو خط پہنچیا، حضور نے خط پڑھیا، مدینے دے تاجدار نے اپنے غلاموں مدینے دی گلی جی با لیا۔ سبحان اللہ فرما دیو ذرا، مدینے دی گلی جی با لیا تے حضور نے مدینے دی گلی چ اپنے غلاموں بٹھا کے مشورہ کیتا۔ حضور نے فرمایا کہ مکہ دے اندر کافر اے منصوبہ بنا رہے نے اپنے تے حملہ کرن واسطے، اے میرے غلاموں دسو تو آڈا کی ارادہ ہے، آپا جنگ لڑنی ہے تے کس طریقے دے نال لڑنی ہے؟ حضور نے اپنے غلاموں نے ایک مشورہ دیتا۔ حضور نے فرمایا بیلیو اگر میرا مشورہ مان دے ہو، آپا مدینے دیاں گلیاں دے ویچی جنگ کر دیاں، جڑیاں ساڑیاں عورتاں نے اسی انہاں نو ایک مورچے دے ویچ بند کر دینے آ تے آپا اچھے مکانہ دیاں چھتاں تے چڑھ کے ایک کافر آن گے تے انہاں تے پتھراں دے نال حملہ کران گے، ایک کافر دوڑ جان گے تے چاند صحابہ جڑے او سن جڑے جنگ بدر دے ویچ نہیں سن شامل ہوئے، انہاں دیاں چڑھ دیاں جوانیاں نے جوش ماریا تے انہاں حضور دی بارگاہ دے اندر عرض کیتی، اے مدینے دے تاجدارا سونیا اگر مدینے دے ویچ رہ کے اگر آپا جنگ لڑی، اے کافر آکھن گے کہ اے جڑے صحابہ نے اے ڈر گئے نے، یا رسول اللہ ساڈا مشورہ اے وے کہ اسی مدینے تو باہر جا کے جنگ لڑیے۔ حضور نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے اپنے غلامہ دا مشورہ سنیا، حضور اندر تشریف لے کے آ گئے۔ حضور دے نال لجپال آقا دا سونا غلام ہے جن دا نام حضرت عمر فاروق ہے تے ابو بکر صدیق حضور دے نال آئے اندر۔ حضور نے فرمایا ابو بکر صدیق انج کرو مینوں زرہ پہناؤ، میرے جسم تے زرہ سجا دیو، میرے ہاتھ وچ تلوار پھڑا دیو۔ لجپال مدینے دے تاجدار زرہ پہن کے جدو باہر آئے نا، حضور جدو زرہ پہن رہے سن تے باہر دے جڑے غلام سن جنہ حضور نو مشورہ دیتا سی،
جدو حضور اندر گئے تو پچھو پھر مشورہ کرن لگ پے کہن لگے لگدا ہے حضور مشورہ پسند نہیں آیا لگدا ہے حضور ساڈے نال ناراض ہو گئے نے لہذا سانو حضور دی ہاں دے وچ ہاں ملانی چاہی دیئے جدو حضور زیرہ پا کے باہر آئے نا انہا غلامہ نے عرض کی تھی اے مدینے دے لاڑیا سونے لجپال آقا جڑا توانو اسی مشورہ دیتا ہے مشورہ اسی واپس لینے ہیں جی میں تُسی آکھے نا مدینے دے ویچ مدینے دے بازاراں جنگ لڑنی ہے ایمیں ہی لڑانگے حضور نے فرمایا تُسی ویکھ رہے ہو نا میں زیرہ پا کے آگیا اے نبی نو وارے ویچ نہیں زیرہ پا کے تے پھر مشورے کرے او نبی نہیں ہوندا جڑا زیرہ پا لوے تے جنگ تے جامن لگے تے جنگ تو پہلا پھر مشورے شروع کر دے وے سونیا ہون کی کرنے حضور نے فرمایا ہون جنگ بھی ہوئے گی اے جڑا غزوہ احد ہے نا کہ مدینہ شریف تو 2 یا 3 میل دور ہے مدینہ شریف تو 2 یا 3 میل دور ہے سفر ہے حضور نے فرمایا اے غلاموں ہون آپا جنگ لڑنی ہے تے مدینے تو باہر لڑنی ہے ہون اے دسو کہ تواڈا کی مشورہ ہے ہون اے دسو تے بابا جی غلام میں یاخ دینے کی کہندے نے غلام جناب اعلیٰ حضور دی ہاں دے وچ ہاں ملا کے کی آندے نے حضور دے غلام کہندے نے یہ دل بھی تمہارا ہے یہ جا بھی تمہاری ہے اے حضور دے غلام جناب اعلیٰ دل وچ حضور دا پیار حضور دا عشق تے حضور دی بارگاہ دے اندر کی عرض کر دینے کیا پیشیں کریں تجھ کو کیا چیز ہماری ہے کیا پیشیں کریں تجھ کو کیا چیز ہماری ہے یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہاری ہے آؤ لجپالا قد غلاموں توجہ فرمانا اے غزوہ احد جناب اعلیٰ جنگ بدر تو بعد جنگ لگن والی ہے غزوہ احد اندر 1 سال بعد جناب اعلیٰ اے جنگ لگی ہے مدینے دے تاجدار انبیاء علیہ السلام میرے آقا نے جنگ احد اعلان فرمایا سارے صحابہ نے حضور دی ہاں دے نال ہاں ملائیے لجپالا قد غلاموں توجہ فرمانا ان مدینے دے وچ چھوٹے چھوٹے بچے رہندے نے انہاں جناب اعلیٰ بچے بھی کٹھے ہو گئے اے 17 بچے نے جڑے جناب اعلیٰ کٹھے ہو کے حضور دی بارگاہ دے اندر آئے آکھن لگے سونیا لجپالا اسی بھی تواڈے نال جانا ہے حضور نے چھوٹے چھوٹے بچیاں نے ویکھیا حضور نے فرمایا بیٹا کرے چلے جاؤ تواڈیاں ہجے عمرہ چھوٹیاں نے تسی جنگ نہیں لڑ سکدے میرے آقا نے فرمایا تسی واپس چلے جاؤ وہ چھوٹے چھوٹے بچے کہنے لگے سونیا عمرہ تے چھوٹیاں نے لیکن جذبہ بڑا وڈا ہے عشق بڑا وڈا ہے تائیوں تے جناب اعلیٰ بابا بلے شاہ کہہ گیا ہے عشق کرتا صدا ہے اپنی مرضی دے کام نائے راوے خدا نا پراوے خدا جتھے چاوے جھکا دے وے عاشقی دا سر نائے کعبہ تے نا کربلا وے خدا حضرات توجہ اے جنگ احد انہاں بالاں دے وچ نا حضرت رافع 15 سال دی عمر انہاں بالاں دے وچ حضور دی بارگاہ چاہے عرض کیتی مدینے دے تاجدارا میں نال جانا ہے چلو انہاں دیاں تا تھوڑیاں عمراں نے میری 15 سال ہے سونیا میں بھی تواڈے نال جانا ہے حضور نے فرمایا تو کی میں جانا ہے اے ہن ایک گل تے ذرا تسی غور کرنا ہے
میدان بدر دے وچ بھی دو لڑکے ایسے سن جڑے بچے سن تے حضور دے نال گئے سن. ایک گل تسی عموماً سنی ہے اے ماہ رمضان دے وچ میں بیان کیتی ہے. ہن اس جنگ دے وچ بھی دو ایسے شہزادے آئے نے. ایک دا نام حضرت رافع اور ایک دا نام حضرت سامورا. حضرت رافع حضور دی بارگاہ چاہے تے عرض کیتی سونیا میں تیر بڑا کمال چلا لینا. حضور نے فرمایا انج کر پھر تیر میں نے چلا کے وکھا. حضرت رافع نے تیر چلایا نا تے جا کے نشانے تے لگا. سونیا میں بڑا تیر انداز ہاں میں نے بھی نال لے کے جاؤ. حضور نے فرمایا تیر تے بڑا سونا چلا لینا چلا جا تو قبول ہو گیا تو بھی نال ہی آ جا. حضرت رافع دا بیلی سی حضرت سامورا بچپن دا دوست. انہیں جا کے اپنے ابے نو آکھیا ابا جی اے رافع تے قبول ہو گیا اے تے جا رہے ہیں نال تے میں کیوں نہیں جا سکدا. حضرت سامورا دا ابا کہن لگیا بھئی اگر تو بھی نال جانا ہے تے چلا جا مدینے دی بارگاہ مدینے والے دی بارگاہ دے اندر چلا جا. حضرت سامورا آیا حضور دی بارگاہ دے اندر سونیا جے میرا بیلی رافع جا سکدا ہے تے میں کیوں نہیں جا سکدا. حضور نے فرمایا تیری عمر چھوٹی ہے. عرض کیتی مدینے دے تاجدارا عمر پاویں چھوٹی ہے لیکن جڑا میرے وچ زور ہے نا وہ حضرت رافع تو بہت ہے. حضرت رافع تو اے بہت ہے. سونیا کشتی کرا کے ویکھ لو. ہن ایک کشتی ہوئی سی میدان بدر دے وچ. ہن ایک کشتی ایتھے بھی ہون ڈئی ہے. ایک کشتی ایتھے بھی ہون ڈئی ہے. حضرات توجہ حضور نے فرمایا او رافع ادھر آمین اندنا ذرا کشتی تے لڑ. حضرت رافع میدان دے وچ آیا تے حضرت سامورا اپنے بیلی دے کان دے نال نا اپنا منہ لا کے کہندا ہے اوے بیلیا تینو پتہ میں تے تیرا بچپن دا بیلی ہاں او تو تے قبول ہی قبول ہو گئے ہیں. جے کدھر آج کانڈ لوا لوے نا تیرا جانا کچھ نہیں تے میرا کام بن جانا ہے. تیرا جانا کچھ نہیں تے میرا کام بن جانا ہے. اج کدھر کانڈ لوا لوے نا او لجپال آقا دے غلام توجہ فرمانا بات عرض کر رہے ہیں. حضرت سامورا جناب اعلی حضرت رافع دی کانڈ لا دیتے جدو کانڈ لائیے تے جناب والا کھڑے ہو گئے. عرض کیتی سونے لجپال اے ودوہا دے چہرے والے واللیل دیاں دلفاں والے ماں زاگ دے نینا والے تو آنخا دے تاج والے علم نشرہ دے سینے والے سونے شہر مدینے والے آقا لجپال آقا میں جناب اعلی رافع دی کانڈ لا دیتی ہے. ہون جناب اعلی میرے واسطے کیوں حکم ہے. لجپال آقا جناب اعلی حضرت سامورا دے چہرے بننے ویکے لجپال آقا جناب اعلی مسکرا رہے ہیں. حضور نے فرمایا او سامورا تینو کی پتا مینو کوئی خبر نہیں او میں تے ساریاں گلنا جاننا وا. حضرات توجہ فرمانا اے دو میں جناب اعلی 15 سال دی انہاں دی عمر اے دو میں جناب اعلی تیار ہو گئے نے. حضرت سامورا کہن لگے سونیا میرا یار رافع تیر چلان دے وچ بڑا کمال رکھدا ہے اونوں تیر چلان واسطے رکھ لو مینوں تیر پھڑان واسطے رکھ لو. انہوں تیر چلان واسطے تو میں تیر پھڑان واسطے رکھ لو. حضرات توجہ بات عرض کر رہا ہے ٹائم بڑا تھوڑا ہوں تو توجہ سارے لی میرے والے ہوئے. حضرت سامورا نے حضور دی بارگاہ دے اندر عرض کی تھی سونیا میں تیر پھڑاں گا مینوں نال لے جو. حضور نے فرمایا آجو نال تسی بھی نال آجو تسی قبول ہو گئے جے. ہن اس جنگ دے وچ حضور دے 70 صحابی شہید ہوئے نے. ہن حضور جنگ دا منصوبہ بنا رہے ہیں. حضرت عبداللہ دے نال سپہ سالار نے حضرت عبداللہ حضور نے حضرت عبداللہ نو فرمایا انج کر اپنے نال نا 49 غلام نال لے لے تے ایک پہاڑی تے تسی چھپ کے بہ جانا ہے. اے دشمن آن تے تسی تیر چلانے اے جڑے تیر انداز سن نا ایک پہاڑی تے چھپ کے بہ گئے. ادھروں جڑے کافر سن مکے وچوں آن والے او 3000 دا لشکر. ہن ادھر 1000 دا لشکر. ہجے منصوبہ پہ بندا ہے ادھر 3000 ہے تے ادھر 1000 ہے. ہن منصوبہ پہ بندا ہے. ہن انہاں 1000 دے وچ نا حضور دے غلاماں وچ ایک منافق ہے جن دا نام حضرت جن دا نام عبداللہ بن ابی ہے.
اے منافقین ہے انہیں آکھیا بھی جڑا پہلے مشورہ کیتا سی بھی مدینے دے وچ رہ کے جنگ کرنی ہے او تے گل ہی نہیں مننی ان دے نال 300 صحابی حضور دے غلام سن 300 صحابی سن اس بے ایمان نے انج کیتا انہیں انکار کر دیتا انہیں آکھا تسی جا کے جنگ لڑو تے اسی تواڈے نال نہیں جانا ہن 300 ہور نکل گئے باقی رہ گیا 700 دے وچوں 50 دی ڈیوٹی لگ گئی حضور نے فرمایا کہ تسی پہاڑی تے کھلونا ہے اے کافر حملہ کرن گے تسی اگوں تیر چلانے نے قربان جاواں حضور دی کیا اللہ دی قسم ہے حضور نو اللہ کریم نے شان عطا کیتی ہے او 50 جڑے حضور دے غلام سن ایک پہاڑی تے چلے گئے حضور نے فرمایا اسی جنگ لڑ رہے ہو یہ اسی جنگ جیت بھی جائیے تو تسی پہاڑی تو تھلے لینا نہیں اسی جنگ ہار بھی جائیے تو پھر بھی تسی پہاڑی تو لینا نہیں اے کافر ساڑھے تے حملہ کر دیں تسی پہاڑی تو لینا نہیں ادوں تک نہیں لینا جدوں تکر میں تانوں پیغام نہ پہنچاواں اے ہن ادھر کافر آئے نے کافراں دے وچ ایک بہت بڑا جناب اعلی تلوار چلان والا خالد بن ولید حضرت سفیان انہاں ایک جنگ حضور دے نال لڑیے کافراں دی طرفوں تے باقی جنگاں حضور دے نال ہی لڑیاں نے اے جناب آئے خالد بن ولید تے ابو جہل دا پتر اکرمہ ابو جہل جیڑا اے میدان بدر وچوں 2 بالا نے نو قتل کر دیتا سی ابو جہل دا پتر جیڑا ہے انہیں بدلہ لینا سی اپنے ابے دا ابو جہل دا پتر اکرمہ تے خالد بن ولید او جڑے 50 صحابی چوٹی دے گئے نا پہاڑ دی اے خالد بن ولید تے ابو جہل دا پتر اکرمہ اے ہن چوٹی دے پچھوں دی وار کردے نے جدوں او وار کردے نے تے اگوں حضور دے غلام تیر چلاندے نے تے او دور دوڑ جاندے نے سبحان اللہ کیا بات ہے کیا جنگ ہے اج دا اگر منظر ویکھیا جاوے نا بابا جی تے نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آندے ایک خاکے بنائے گئے کارٹون بنائے گئے لیکن تواڈے تا میرا جذبہ ویکھو کوئی بندہ نہیں بولیا نبی پاک دی ختم نبوت ڈاکا ماریا گیا تے ساڈے حکمران بھی نہیں بولے ہن ایتھے تسی جذبہ چیک کرنا ہے کتاباں پڑھیے تے بندے نو علم آندا ہے ہن ایتھے تسی جذبہ چیک کرنا ہے حضور دے غلاماں دے وچ کتنا جذبہ سی تے کتنا پیار سی کتنا عشق سی میدان احد 50 صحابی اے پہاڑی دی چوٹی تے کھڑے ہو گئے تے جدوں کافراں نے حملہ کیتا نا توجہ میرے ہلے جدوں کافراں نے حملہ کیتا تے حضور دے غلام لڑے نے تے اتنا لڑے نے کہ جڑے کافر نے او اگے لگ کے دوڑ دے نے تے حضور دے غلام انہاں نو پکڑ کے مار دے نے پکڑ کے او اگے دوڑ دے نے ہن 3000 دا لشکر ادھر کنا ہے سارے بولو ادھر کنا ہے 700 او 3000 نے حضرات توجہ لجپال مدینے دے تاجدار انبیاء علیہ السلام جو جنگ احد وچ جان لگے نا تے حضور نے ایک خواب ویکھیا حضور نے ویکھیا بھی ایک گائے ذبح ہوندی پئی دوسرا خواب اے ویکھیا خواب دے وچ دوسری تحریر اے ویکھی حضور نے ویکھیا بھی جڑی میرے کول تلوار ہے نا انہوں دندان پہ گئے نے تے تیسرا جناب اعلیٰ اے ویکھیا حضور نے اے ویکھیا کہ بھی میں ایک زیرہ نو نا مضبوطی دے نال پھڑیا ہویا ہے ہاتھ پایا ہے بڑی مضبوطی دے نال لجپال مدینے دے تاجدار نے خواب بھی آپ ویکھیا تے پھر ان دی تعبیر بھی آپ دسی حضور نے فرمایا کہ خواب دے وچ جڑا میں ویکھیا نا گائے ذبح ہوندی پئی ہے ان دے تو مراد ہے کہ اس جنگ دے وچ میرے غلام شہید ہون گے تے جڑی تلوار نو دندان پئی ہے نا حضور نے فرمایا ان دے تو مراد اے وے میرے خاندان دا ایک جڑا ہے ان دے اس جنگ دے وچ ایک شہید ہوئے گا تے تیسرا جڑا حضور نے فرمایا کہ میں مضبوطی دے نال زیرہ پھڑی ہوئی ہے نا ان دے تو مراد ہے حضور نے فرمایا کہ اپنی فتح ہونی ہے مدینہ اپنے کولو کتھے بھی نہیں چلیا خدا دی قسم علم غیب رکھن والے اے تواڈے تے میرے آقا نے حضرات توجہ بات عرض کر رہے ہیں ہن انہاں دے وچ نا ایک غلام ہے جنہاں دا نام حضرت حنظلہ
رضی اللہ تعالیٰ عنہ پہلی رات شادی دی جذبہ ویکھیا ذرا چیک کر رہے جے ہن اسی اپنے آپ تے بھی غور کرنی ہے تقریراں سن کے تے ضائع نہیں کری دیاں ہوندیاں انہاں نو دل وچ جگہ دئی دی ہوندی ہے حضرات توجہ جذبہ ذرا چیک کرے جے اے جڑی شادی دی پہلی رات ہوندی نا اے بڑی انمول رات ہوندی اے ضائع کرن والی رات نہیں ہوندی ہن کسے بندے دی شادی ہوے پہلی رات ہوے تے اونوں آکھی چلا یار اپا لاہور جانا او جاندا بھلا اونے نہیں جانا کیونکہ اے شادی دی عظیم رات ہے ہن پہلی رات شادی دی حضرت حنظلہ دی پہلی رات صبح فجر ٹائم اعلان ہو گیا بھی لجپال آقا نے نا جنگ دا اعلان فرما دیتا ہے تے آپ نا بیٹھے ہوئے سن تے کنہ وچ آواز آئی نا حضور دا حکم سنیا اوویں جناب اعلیٰ دوڑ پے بیوی نے آواز ماری بھی میں تیرے واسطے آئی ہاں تے تسی کدھر چلے ہو کہنے لگے حضور دا پیغام آ گیا ہے ہن ہور کچھ نہیں کرنا ہن مدینے تے تاجدار دا پیغام آ رہا ہن جنگ تے اتے جا رہے ہیں پہلی رات حضرت حنظلہ دی عشق ویکھو جذبہ ویکھو 18 سال دی عمر ہے پہلی رات شادی دیئے حضرت حنظلہ جلدی جلدی دوڑے بیوی کہن لگی میرے ونے ویکھتے صحیح میں بڑی خوبصورت ہاں حضرت حنظلہ کہن لگے تو بڑی خوبصورت ہیں لیکن جنہیں مدینے دے تاجدار نو ویکھ لے نا اچھی بولو ذرا سبحان اللہ جنہیں مدینے دے تاجدار نو ویکھ لے پھر انہاں دے کولے نہیں رہ جاندہ کیونکہ جنہاں مدینے دے تاجدار دا حسن ویکھ لیا اور کسے حسن ویکھ دے نہیں تائیوں تے جناب اعلیٰ کسے عاشق نے آکھیا سینا میرے سونے آئے من مونے آئے او میرا تائے پتہ او تیرے واسطے میری سوچ دے وچ تیرے تذکرے او میرا ہر سخ تیرے واسطے میرے سونے من پہلی رات شادی دی تیاری کی تھی جنگ دے وچ گئے تے جنگ دے وچ نا شہید ہو گئے پہلی رات سی نا تے صبح ٹائم حضرت حنظلہ تے نا غسل فرض ہو گیا بغیر غسل کیتے ہیں جنگ دے وچ چلے گئے تو جو جنگ لڑی نا بابا جی مدینے دے تاجدار انبیاء علیہ السلام نے اپنے غلاماں نو حکم فرمایا بھی بیلیو انج کرو جڑے اپنے ساتھی شہید ہوئے نے نا جڑے اپنے ساتھی شہید ہوئے نے انہاں نو کٹھا کرو جو کٹھا کرن لگے نا سارے دی لاشاں مل گئیاں حضرت حنظلہ دی لاش نہیں ملی عرض کی تھی مدینے دے تاجدارا سارے دی لاشاں مل گئیاں نے لیکن حضرت حنظلہ دی لاش نہیں ملی مدینے دے تاجدار نے نا اپنی نگاہ رحمت ماری تسی سبحان اللہ گھر جا کے آکھیا اچھی کہہ چھوڑے ذرا سبحان اللہ اے توانو صحابہ دا عشق سنا رہے ہیں ان اپنے آپ تے بھی عشق تے غور کرنی ہے تے صحابہ دے عشق تے بھی غور کرنی ہے آؤ لجپال آقا دے غلاموں توجہ فرمانا بات عرض کر رہے ہیں حضرت حنظلہ جناب اعلیٰ لاش نہیں پہ مل دی غلامہ نے عرض کیتی ہے مدینے دے تاجدارا باقی سارے دیا لاشاں مل گئیاں نے حضرت حنظلہ دی لاش نہیں ملے لجپال آقا مدینے دے تاجدار نے اپنی جناب اعلیٰ نگاہ رحمت جناب اعلیٰ اپنی نگاہ رحمت دے نال ویکھیا کہ یہ او 211 ہی بیتے رہنا والے سنی گئی اور مسلمان بھائیو اور جناب اعلیٰ توجہ کرنی ہے اے جناب اعلیٰ جملہ سن کے تڑپ جاؤ گے لجپال آقا نے نگاہ رحمت جب جناب اعلیٰ اپنے جناب اعلیٰ غلام تے پھیری ہے حضور نے فرمایا غلاموں تو انہوں پتہ ہے حنظلہ دی لاش کی تے یا رسول اللہ سانو نہیں پتا حنظلہ دی لاش کیتے ہوئے میرے آقا نے فرمایا حنظلہ دی لاش فرشتے لا گئے نے بدلان دے پانی دے نالوں غسل پہ دے دے خدا دی قسم کیسی یار شان ہے
فرشتے حضرت حنزلہ دی لاش لے گئے تے بدلاں دے پانی دے نال انہوں غسل پہ دیں کیسا مقام دے کیسا شان ہے حضور دے غلامہ دا تائیوں تے جناب اعلیٰ کوئی کہہ گیا ہے نا یہ شان ہے خدمت غاروں کی یہ شان ہے خدمت غاروں کی لجپال کا عالم کیا ہوگا یہ شان ہے خدمت غاروں کی لجپال کا عالم کیا ہوگا ہر کوئی فدا ہے بن دیکھے او دیدار کا عالم کیا ہوگا حضرات توجہ جنگ پہ لڑ دینے اس جنگ دے وچ حضور دا ایک غلام ہے جندنا حضرت سعد یہ تحریر میں پڑھیے حضور دے بڑے بڑے سونے غلامہ بڑے بڑے سونے غلام جنہاں نے اس جنگ دے وچ شرکت کی تھی جنگ پہ لڑ دینے تے لجپال مدینے دے تاجدار نو نا کافرہ نے گھیرا پا لیا تے ایک کافر نے اعلان کر دیتا بھی مدینے دا جڑا تاجدار سی او شہید ہو گیا جدو حضور دے غلامہ نے گل سنی نا تے حضور دے غلام جڑے غمگین ہو گئے تے مولا علی پاک بھی جنگ لڑ رہے سن تے مولا علی پاک دے دل وچ خیال آیا بھی جدو حضور ہی نہیں رہے میرا ایتھے جین دا کی آکے حضرت مولا کائنات شیر خدا نے اس تو بعد پھر ایویں دی تلوار چلائی نا تے جڑے کافر سن ایویں کٹی کٹی کے تے زمین تے گر رہے سن جی میں گاجر تے مولی نہیں کٹین دی اس طریقے اچانک مدینے دے تاجدار تے مولا علی دی نظر پہ گئی حضور لڑ رہے نے کافران دے نال تو جدو کافران نے گھیرا پایا نا مدینے دے تاجدار نو حضرت سعد نے ویکھیا بھی کتے پہ گئے نے کتے پہ گئے نے جدو حضرت سعد نے ویکھیا نا کہ دوڑے تیر چلائے کافر اگے لاگ کے پجن مدینے دے تاجدار ویکھن اپنے سونے غلام نے ایتھے عباس صاحب میں ایک جملہ دینا تے تڑپ جاؤ گے میں ایک گال میری ذہنت رکھیا جے تقریر سنن واسطے جمعۃ المبارک دے وچ آندے ہو نا 50,000 روپیہ ایک مولوی نو دے کے تے باہروں سدیے نا انہیں بھی تقریر تو انہیں ہی سنانی ہے ایویں گل ہے صابر صاحب کے نہیں 50,000 روپیہ دئیے نا انہوں تقریر انہیں پھر بھی تو انہیں ہی سنانی ہے لیکن تو انہوں جناب اعلیٰ میں سنا رہے ہیں حضرات توجہ حضرت سعد تیر مار دینے کافرانو کافر اگے لا کے پج دینے مدینے دے تاجدار نا تیر پھڑان دینے حضرت سعد نو حضور فرمان دینا سعد مار مار انہا کافرانو مار آؤ رسول اللہ دے غلام توجہ فرمانا بات عرض کر رہے ہیں اے جملہ سن کے جناب اعلیٰ تڑپ جاؤ گے میرے آقا نے فرمایا او سعد اللہ تیر لے لے انہا کافرانو جناب اعلیٰ مار انہا کافرانو انہا مار ایک کافر مر جانا حضرات توجہ کرنا بات عرض کر رہے ہیں حضرت سعد کافرانو تیر مار دینے کافرانو تیر ماری جا رہے ہیں حضور نے کی فرمایا حضور نے فرمایا اے سعد پوری دنیا دے ماپے میں محمد تو قربان میں لیکن محمد ماپے تیرے تو قربان اللہ ویکھیا جے کیڑی وڈی گل ہے بابا جی بھی تواڈے تے میرے ماپے مدینے دے تاجدار تو قربان ہون تے حضور کی فرما رہے ہیں حضرت سعد نو حضور نے فرمایا او سعد پوری دنیا دے ماپے میں محمد تو قربان نے میرے ماپے تیرے تو قربان نے کیا
کیا بات ہے، خدا دی قسم ہے کیا شان ہے، یہ تو غلامہ دی شان ہے، تے مدینے دے تاجدار دی پھر کیا ہی بات ہے۔ حضرات توجہ، اے جدو جنگ شروع ہون لگی نا، حضور دے دو غلام ایک جگہ تے آکے بہ گئے، اے ہن جذبہ ویکھنا حضور دے غلامہ دا، جدو حضور دے غلامہ دا جذبہ سنایا جاوے نا، جب پڑھیا جاوے تو پھر دل وچ بڑی اس ٹائم محبت آندی ہے۔ میں دعا کرنا یا اللہ قیامت دی صبح تک اس 211 عیبی دے وچ رہن والے نو ایویں یا اللہ انہاں دی محبت برقرار رکھی، اے جویں ہن سن رہے نے۔ حضرات توجہ، حضور دے جدو جنگ احد دا اعلان ہوئے نا، اے دو حضور دے غلام نے، دو غلام اکٹھے ہو کے بہ گئے۔ ایک غلام کہندا یار گل سن، میں نہ دعا کرنا تے تو آمین آکھی، تے پھر تو دعا منگی تے میں آمین آکھاں گا۔ ایک غلام نے دعا منگی، با صاحب توجہ، غلام نے دعا منگی، یا اللہ میں اس جنگ دے وچ جاواں تے کافراں دی توڑاں وڈ وڈ سٹاں، کافران یہ توڑا وڈ وڈ سٹاں تے مدینے دے تاجدار دی نظر پہ جاوے میرے تے۔ اتنی دعا منگی نا تے نال دے نے آکھے کی آمین۔ ہن دوسرے نے دعا کی منگی، ہن دوسرا کہن لگا اور تو آمین آکھی میں دعا منگن لگیا۔ ہن دوسرے نے دعا منگی، کہندا یا اللہ میں جنگ وچ جاواں کافراں دی توڑاں لاواں تے ایک کافر میرے اُتے حملہ کرن، میری باں لے جاوے، اے میرا نک لے جاوے، کان لے جاون، اے میری آنکھاں نکل جاون تے میں شہید ہو جاواں۔ او نال دا سن کے کہن لگا بھی عجیب گل ہے، او نال دے نے پھر کہہ دیتا آمین۔ اچھی تسی بھی کہہ چڑھو سبحان اللہ۔ او نال دے کہہ دیتا آمین۔ انہیں پھر پوچھا یار گل ہے بھی میں جڑی دعا منگی او تو نہیں منگی، اندی کی وجہ ہے؟ وہ کہن لگیا چلیا گل تے سن، تینوں پتہ نہیں شہید مردہ نہیں یار، تسی سبحان اللہ ہی بڑی ٹلی آکھی بھی شہید مردہ ان بنا جا، باقی چارہ نو پاویں تیری مرضی دی گالے، لیکن انہاں پنجاں وچوں یا تناں وچوں یا دو وچوں کیوں یار تواڈا دل نہیں کردا 211 عیبی والے کہ ساڈی قبر ٹھنڈی ہو جاوے؟ بول دے نہیں بھی دل کردہ ہے نا بھی یار ساڈی قبر ٹھنڈی ہو جاوے، کل قیامت والے دن ساڈی بخشش ہو جاوے۔ خدا دی قسم ہے اپنے ایک ایک پتر قرآن دا حافظ بنا۔ میں اعلان کرنا، میں کل قاری صاحب دی گل سنی ہے نا تو میں نے بڑا جوش ہے، میں الحمدللہ 3-4 بچے میرے کو لیفہ زالے ہو گئے نے، میں انہاں دے ماں پہ انہاں گل کیتے، انہاں آکے قاری صاحب ٹھیک ہے ہن تواڈا اگر دل کردا ہے نا، اے ویکھو پتراں والے بیٹھے ہو، اے یاد رکھنا ایک قاری قرآن بنا جاؤ گے نا تو جدوں تسی مرنا ہے یونیورسٹی کالجاں وچ پڑھن والے انہاں تواڈی قبر تے آ کے دعا بھی نہیں منگنی۔ اے حقیقت گل ہے، میں اپنی اکھاں دے نال منظر ویکھے نے تے جنوں تسی قرآن دا سپاہی بنا جانا ہے نا، دین دا سپاہی بنا جانا ہے، وہ تواڈی قبر اُتے نام ہی آوے بہ کے نام ہی پڑھے، وہ مسجد وچ بھی بہ کے پڑھے، پھر بھی تانوں قبر دے وچ ثواب پہنچدا رہنا ہے۔ جنہاں جڑے ماں پیو دی خواہش ہے، کسے منڈے دی خواہش ہے، او میرے نال آ کے رابطہ کرے، الحمدللہ میں اسے مسجد وچ حفظ دی کلاس لاواں گا، فی سبیل اللہ پڑھاواں گا۔ اور ایک ساڈے دوست نے ایک ہور اعلان کیتا ہے، انہیں آکھیا قاری صاحب جڑے تواڈے کول بچے پڑھن گے نا انہاں دے کپڑے تے جُتی میرے طرف فری ہے۔ کیسی گل ہے، اے جذبہ اور پیار ہونا چاہیے۔ ایک تواڈے تکر پیغام دینا سی، اللہ تعالیٰ سب نو جزائے خیر عطا فرمائے۔ جنہاں دوستاں نے سنتا پڑھنی نہ سنتا پڑھ لو۔